اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادباد صدر محفل و جان محفل پیر طریقت رہبر شریعت جناب مخدوم اہل سنت پیر سید محمد اکبر علی شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ اور زینت محفل حضرت علامہ مولانا محمد صفدر رضا برکاتی صاحب دامت برکاتہم القدسیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز محترم دیگر سادات کرام علماء کرام نعت خوانان شیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ 17ویں سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم ڈیرہ ارائیاں گوالا کالونی رکھ چندرائے چنگی امر سید لاہور دے اندر انعقاد پذیر ہے۔ میں انتہائی شکر گزاراں اپنے برادر عزیز میرے واسطے انتہائی عزتاں دے حامل برادر مکرم جناب حاجی مہر محمد منشا صاحب اور انہاں دے دیگر تمام برادران جڑے ہر سال بڑے تسکو احتشام نال اس محفل مبارکہ دا اہتمام فرما رہے ہیں۔ دعا ہے کہ رب تعالیٰ نبی کریم علیہ السلام دی شب معراج اور شب میلاد دا صدقہ انہاں راتاں دا جڑی نبی پاک نے غار ثور تے غار حراج گزاریاں اللہ ساڈی اج دی رات قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ اسٹیج دی زینت میرے معزز و محترم جناب نقیب ملت اسلامیہ برادر میاں محمد بابر ہارونی صاحب، ثناخان رسول جناب بھائی محمد شاہد یوسف ہارونی صاحب اور دیگر ثناخانان رسول تشریف فرمانے۔ میں شکر گزاراں برادرم جناب محمد مبشر بھٹی صاحب، علی عباس بھٹی صاحب اور جناب محمد حافظ محمد کاشف صاحب، خوبصورت محفلہ کروائیاں دونوں نے چندرائی دے اندر اور یادگیر تاریخی محافل ہو گئیاں۔ اللہ رب العزت سارے دا انہاں جانا قبول فرمائے۔ میرے برادر مکرم جناب بھائی محمد صفدر صاحب ابھی تشریف فرمانے۔ اللہ رب العزت سارے دا ہر قدم تے انہاں جانا قبول فرما کے ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ بھائی منشا صاحب نال جس طرح کہ بابر ہارونی صاحب فرما رہے سن کی ملاقات جتنے تک مینوں یاد ہے میرے خیال ہے لوارا لکھوں 12 ربیع الاول شریف والے دن پہلی ملاقات ہوئی سی، آج تو کو 18-19 سال پہلے، اور دن 12 ربیع الاول شریف دا سی، جلوس دی محفل سی، بالکل نواں میرا دور خطابت سی ہے جی۔ تو کسی سیانے بابے نے آکھیا سی کہ بھریا اسی کا جانی ہے جس کا توڑ چڑھے ہے۔ میری تے پائی منشا صاحب دی اللہ کرے ہمیشہ توڑ چڑھ گئی ہون تک تے اللہ کرے قیامت تک توڑ چڑھ جاوے۔ سائیاں دے نال ہی قیامت نو بھی اللہ رب العزت سانو سائیاں دے سانگے چ رکھے۔ انہاں نے بھی وفا نبھا کے بکھا دیتی تے مینوں سائیاں لجپالی سکھائی ہے۔ میری بھی کوشش ہے کہ اللہ کریے نبی پاک دے جوڑے دا صدقہ ساڈی ہے ہمیشہ نبھتی رہے۔ نبی پاک دے جوڑے دا صدقہ، حضور دے محل دا صدقہ، اما حلیمہ دے ویڑے دا صدقہ، رب انہاں دے ویڑے بنیرے ڈیرے رو ہمیشہ سلامت آباد رکھے۔ خوشبختو جھگات، خوشبختو لوگ، خوشبختو راتاں جڑیاں نبی پاک دے ذکر چ گزر جاون۔ گرامی قدر نبی کریم علیہ السلام دا ذکر کسی دا محتاج نہیں۔ اللہ نے اپنے حبیب لبیب علیہ السلام دے ذکر نو بلندیاں عطا فرمائی ہیں کہ جڑا حضور دا ذکر کرے رب انہوں بلند فرما دیتا ہے۔ اسی اپنے بختاں دی بلندی واسطے تھے حاضر ہاں۔ میں بھائی منشا صاحب نو پوچھا کہ کی سننا چاہتے ہو، ہر سال دی طرح انہوں بھی یہی فرما دیتا ہے جو دل کردہ سنا دے ہو۔ انہاں دی میں بھی ادا پسند ہے کہ میں مجبور نہیں کر دے کہ سانو آہی سناؤ، تو میں الحمدللہ انہاں والوں میں فری ہینڈ مل جاندہ ہے، میرے واسطے تقریر کرنا زیادہ آسان ہو جاندہ ہے کہ میں اپنی مرضی دی تقریر کر لینا۔
قرآن مجید فرقان حمیدی میں دو بڑی معروف آیات بینات سورۃ البلد دی تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ ان آیات بینات وچ اللہ کریم نے ارشاد فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا قسم ہے اس شہر مقدس دی۔ اللہ نے شہر دا نام نہیں لیا، فرمایا میں شہر دی قسم ہے۔ اسی دنیا دار اللہ دی قسم اٹھانے ہاں، اسی قسم اس واسطے اٹھانے ہاں کہ ساڑی بات ہے کوئی یقین کر لے، کوئی اعتماد کر لے، کوئی اعتبار کر لے۔ درسیات دی کتابہ چ لکھے کہ قسم دی تعریف ہے کہ اپنی بات نو پختہ کرنے واسطے کسی معزز تے محترم چیز دا ذکر کرنا انہوں قسم کیا جا رہا ہے۔ قرآن مجید فرقان حمید کے اندر متعدد مقامات تے اللہ کریم نے قسمہ اٹھائیاں۔ اسی اللہ دی قسم اٹھانے ہیں تاکہ کوئی ساڑی بات یقین کر لے، مگر جدو اللہ کسی دی قسم اٹھائے تے او دیا دو وجہ ہوندی ہیں۔ پہلی وجہ ایک کہ اللہ جی دی قسم اٹھا رہے ہیں، اللہ اس چیز دی عظمت دسنا چاہتا ہے کہ وہ کتنی عظمت والی چیز ہوگی جی دی رب ہو کے قسم چوکدا ہے۔ اور دوسری وجہ یہ ہوندی ہے کہ قسم اٹھاون تو بعد جڑی اللہ گل کرن لگے اس گل دی اہمیت کتنی ہے کہ اللہ بھی قسم اٹھا کے گل کر رہے ہیں۔ اس مقام پہ اللہ کریم نے فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا میں قسم اس شہر مقدس دی، شہر دا نام نہیں لیا۔ علماء چ اختلاف ہے کہ اللہ نے مکے دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی۔ یہ اختلاف مکایا حضرت شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے۔ آپ نے فرمایا کہ چونکہ سورۃ البلد مکے چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکے دی قسم اٹھائی۔ علماء چ اختلاف بنیا پھر مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے۔ تو شیخ محقق نے فرمایا کہ قسم تے رب نے مکے دی اٹھائی ہے مگر افضل مدینہ ہے۔ پوچھے آج قسم مکے دی اٹھائی تے افضل مدینہ کی میں ہو گیا؟ آپ نے فرمایا کہ یہ دا جواب اگلی آیت پاکے چھے۔ گرامی قدر حضرات، میں اس عنوان تے گفتگو نہیں کرنی، میرا موضوع کو جو ہو رہے مگر میں آیت پڑھی میں اتھے تک تو انہوں لے کے جانا ہے۔ اچھا بولو گے سبحان اللہ جی، انج دی سبحان اللہ بولنی تے میں انج دی تقریر بھی آن دی۔ اگلی باری سٹیج دے ہوتے میں پچھلی باری بھی کہہ کے گیا سا بسترے شسترے لگایا کرو، انہا رام فرمانا ہوندہ تھوڑا، کیونکہ انہا کیڑی سبحان اللہ بولنی ہوندی ہے جڑے سٹیج تے بیٹھ دیں۔ میرے ویر بیٹھے نے سارے پیار والے نے، میں یقین ہے بولن گے سبحان اللہ۔ نہیں بھائی چندرائے والے ہو، یہ گوالہ کلونی والے میں سچی کے دسو 17واں سال ہو گیا محفل میں تے 16واں سال ہو گیا مینوں آؤندے ہاں تے انج دی سبحان اللہ میں کدے اس تو پیچھے نہیں سنی۔ سبحان اللہ انج دی فرماؤ کہ میرا اگلے سال تک گزارا ہو جاوے۔ اپنا بھی تے نال دے دا بھی ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ بس رمضان شریف آن والا 2-4 دن رہ گئے نے تے انشاءاللہ رمضان المبارک دے روزے آگے جنہ نہیں نہ رکھنے ہوندے ویسے وہ زیادہ پوچھ دے کنے دن رہ گئے تے جنہیں روزہ نہیں رکھیا ہوندہ وہ ہر بندے نو پوچھ دا ہے کنہ کو ٹائم رہ گیا افطاری چھے ہے نا؟ تے کئی بندے تے ہونے کہنے لگ پہ نے گرمی آگئی ہے تے کو نصیباں والا ہی رکھے گا، تے ویسے سچی گالے رکھے گا نصیباں والا ہی، رکھ دا نصیباں والا ہی۔ تو اللہ توفیق عطا فرمائے کہ سارے روزے رکھن، انشاءاللہ رکھو گے نا بھائی سارے؟ اللہ تعالیٰ توفیق دے وے تے رمضان شریف وچ روزے بھی رکھو، دعا بھی کریا جے ہر افطاری ویلے کہ اللہ کرونا وائرس جیسی بیماری بلا تے وبا تو اللہ اپنی مخلوق نو بنی نو آدم نو اور ساری مخلوقات نو اللہ محفوظ بھی رکھے اور پناہ بھی عطا فرمائے اور شفا بھی جڑے بیمار نے اللہ انہوں دے وے۔ ان سبحان اللہ بولو میں مڑ واپس لے چلا بھائی۔ تو اسی ہاتھ نہیں چک دے یار، جنہوں نہیں توفیق ہوتے نہ چکے تے جنہوں توفیق ہے وہ اپنا بھی تے نہ دے دا بھی ہاتھ چکے اچھا جا بولے سبحان اللہ۔ جڑی مٹھی مٹھی تے مٹھی مٹھی ہوا پہ چل دی ہے نا، یہ تو آڈی تے میری آواز مدینے لے جائے تے گنبد خضرا دا بوسا لے کے آنکھیں ماہیا اکھی ویکھ کے آئیاں ادھی راتوں رات گزر گئی تیرے غلام مجھے بھی تیریاں راواں پہ اڑیک دینے۔ میری آج دی تقریر دا موضوع ہے ہی انتظار محبوب ہے۔
اج میں تانوں انتظار سنانا ہے. اب میں تانوں میں نا تھوڑا جا ہجر سنانا ہے. اج میں تانوں تھوڑا جا اڈیک سکھ تانگ صدر آج میں تانوں تھوڑی جی یہ سنانی ہے اس آیت مبارکہ دے تحت. ہن پڑھاں قرآن. اللہ نے رضا فرمایا انہو لبیت وضع للناس للذی ببکت مبارکا وہدى للعالمین. پروردگار نے فرمایا میں مدینہ دی قسم جو کریں آئے اس واسطے نہیں مکہ دی قسم اٹھا رہے آئے اس واسطے نہیں کہ تھے بیت اللہ تھے مسجد حرام. اللہ نے پوچھا یا اللہ آب زمزم مقام ابراہیم دی وجہ تو قسم اٹھا رہے آئے. اللہ فرمایا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ ابراہیم مُصَلًّى. اللہ نے فرمایا مقام ابراہیم نو 1000 سال مکہ جو گزر گئے ہیں. پہلے میں مکہ دیا قسم نہیں اٹھائیاں عرض کی دیا اللہ صفا مروہ دی وجہ تو قسم اٹھا رہے ہیں. اللہ نے فرمایا الا صفا والمروہ من شعائر اللہ. اللہ نے فرمایا صفا مروہ نو 1000 سال مکہ گزر گئے. پہلے میں مکہ دیا قسم نہیں چکیاں عرض کی دیا اللہ ہن مکہ دی قسم کیوں چکنا ہے. اللہ فرمایا مکہ بھی افضل ہے ایتھے کعبہ ہے مسجد حرام ہے ایتھے لوگاں دا حج ہوندا ہے ایتھے صفا تے مروہ نے ایتھے آب زمزم ہے ایتھے حجر اسود ہے ایتھے مقام ابراہیم ہے ایتھے مینا مزدلفہ عرفات ہے. عرض کی دیا اللہ کی دی وجہ تو مکہ دی قسم پہ چکنا ہے. اللہ فرمایا کسے وجہ تو نہیں چکدا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ. فرمایا کملی والے آؤ اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسماں چکنیاں پہ. اللہ فرمایا میں قسم تے مکہ دی اٹھائی ہے پر وجہ کعبہ نہیں ہے وہ بھی عزت والا. وجہ صفا مروہ نہیں ہے وہ بھی عزت والی جگہ. وجہ آب زمزم نہیں وجہ حجر اسود نہیں وجہ مقام ابراہیم نہیں ہیں یہ ساریاں چیزاں بھی محترم. فرمایا مکہ دی قسم تے اس واسطے چکی یہ کملی والے کیونکہ ہن تو سی آگے ہونا تے اس شہر دیاں گلیاں نے تہاڈیاں تلیاں چوم لیاں نے. فرمایا رب ہو کے قسماں چکنیاں پہ گئیاں نے. اللہ حضرت نے فرمایا کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام. پڑھا قرآن. ایڈی ڈھلی سبحان اللہ دا میں گا کی نہیں ہے. سودا میرے کو بڑا سوچا جا تے سودا عشق رسول دا لے لوگے تے بھلیے نہ لوگے کدھر اور جا کے دے آما گا گاک بھی بڑے نے مولا بہتا نہیں لگتا بس کبو سبحان اللہ تے چلیے مدینے. اچھا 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 بولیا جو سبحان اللہ. اللہ نے رضا فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فاثرن به نقال فبسطن به جمعا. پروردگار نے فرمایا قسم مینوں گھوڑے دی جدو دوڑ دائے. اللہ نے فرمایا جدو گھوڑے دا سم زمین تے لگ دائے. اللہ فرمایا وچوں جھوٹ دے ذرے اٹھ دینے. اللہ فرمایا مینوں نظریاں دی قسم ہے. اللہ فرمایا گھوڑے دا سم جدو لگ دائے پتھر دے نال وچوں چنگیاڑی اٹھدی مینوں چنگیاڑی دی قسم ہے. اللہ فرمایا گھوڑے دے ساواں دے اندر جڑی ہوا آندی جاندی ہے مینوں اس ہوا دی قسم ہے. عرض کیتی یا اللہ ایڈا بڑا ربیوں کہ گھوڑے دے پیران دی قسم پہ چکنا ہے اینا دی دھوڑ دی قسم پہ چکنا ہے. اللہ فرمایا میں سارے گھوڑیاں دی قسم نہیں چکدا او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے. عرض کیتی یا اللہ پھر بھی گھوڑے نہیں. اللہ نے رضا فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سم نالے سم دا تعلق گھوڑے دے پیران نالے پیران دا تعلق گھوڑے دے گوڑیاں نالے گوڑیاں دا تعلق پیٹ نالے
پیر دا تعلق کمر نال کمر دا تعلق کاٹھی نال کاٹھی تے صحابی بیٹھا ہے او دا تعلق محمد نال قسماں چکنیاں پہ جاندیاں اللہ اکبر یا رسول اللہ یا علی سبحان اللہ سبحان صحابی بہ جائے گھوڑے تے اللہ فرماندا مینوں گھوڑے دے پیر دی دھوڑ دی ذرے دی قسم ہے فرمایا میں ذرے وال نہیں پیا ویکھدا میں تے گھوڑے تے بیٹھے دی نسبت وال پیا ویکھنا چندرائے آن والے ہو لاہور آن والے ہو گوالہ کلونی آن والے ہو ڈیرہ رائیاں آن والے میں سچی دسے ہو او جیڑے رب نو صحابی دے گھوڑے دے پیر دی دھوڑ دا ذرہ ایڈا سونا لگ دائے اور رب نو محمد عربی دے پیر دی دھوڑ دا ذرہ کتنا کو سونا لگ دا ہوئے گا حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ آپ ایک وار میدان قادسیہ چو گزرے میدان قادسیہ چو تے زمین تے لیٹ کے نا تے آپ لیٹ کے تے زمین دی مٹی نو اپنے جسم دے نال پہ مال دینے کسی عرض کیتی حضور ایتھے جسم نو کیوں مال دے ہو فرمایا آج تو کئی سال پہلے اس میدان چ نبی پاک دے صحابہ جہاد کر کے گئے سن تے حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دے گھوڑے دے پیر دے نال جیڑی مٹی دے ذرے لگے سن نا انہاں ذریاں وچ نور دیاں لاٹاں پیاں نکل دیاں نے میں او لاٹاں پیا لٹنا ہاں وہ جتھے نبی دے صحابی دے گھوڑے دے پیر لگ جامن صدیاں تک تے اونا دھوڑ دے ذریاں وچوں نور دیاں لاٹاں نکل دیاں نے تے جتھے ٹوری مدینے دا ماہی آپ جاوے بس ٹھیک ہے اللہ اولا بولے ہو سبحان اللہ سبحان وہ جتھے ٹور کے کملی والا آپ جاوے اونا مکہ دی مدینہ دی گلیاں چکے میں دا نور نکل دا ہوئے گا تے او نظرہ والے جان دے نا میں تینوں جو پڑھیا کرنا کملی والے درا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا کملی والے درا تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھوں دا گیا او دی عظمت نو بندیاں تے من نائی سی او تے پتھراں نو کلمہ پڑھا دا گیا کملی والے گزرے صحابہ نالے صحابہ دائیں بائیں بڑی حیرت نہ بیکھنے میرے آقا نے فرما صحابہ خیرے عرض کہتی یا رسول اللہ کسے دے رون دی آواز آؤں دی پر رون والا نظر نہیں آ رہا سید عالم نے فرمایا صحابہ جب تسی آنکھو تے میں دسا کون پیار ہوں دے عرض کہتی جی سونے فرمایا مدینہ دی گلی دے دو پتھر پہ رون دے سونے کیوں پہ رون دے فرمایا ایک پتھر دوسرے نو رو کے کہندہ بیلیا ہٹ جا جاندی باری یار دے قدم تو چومے سا نو دی باری میں نو چوم لیانا دے جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ جڑا لگ جائے یار دے قدمی نوجوانوں مکہ تے مدینہ دی مٹی کتنی افضل ہے جتھے کملی والے ٹر دے رہے کسے آکھیا مکہ افضل تے کسے آکھیا مدینہ افضل جنہاں آکھیا نا مکہ افضل انہاں آکھیا ویکھو اتھے نبی پاک زندگی پاک دے 53 سال گزارے نے تے مدینے 10 سال گزارے نے ظاہری حیات طیبہ دے تے عاشقاں جواب دے کے آکھیا نہیں مدینہ افضل پوچھا کیوں آکھیا مکہ تے حضور نے صرف 53 سال گزارے نے تے مدینے تے کملی والا قیامت تک پہ آواز صدا ہے او بھی افضل تے ہے او بھی افضل ہے میں ایدی فضیلت انشاءاللہ 2-4 جملے عرض کر دینا حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دا تاجدار انجھتے حضرت جی شاہ جی قبلہ بابیاں ساڑھیاں سارے مدینے نہ بڑا پیار کیتا ہے نا
اج بھی سنیاں دی جان مدینہ ہے. حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ دے مرید آئے ملن تے عرض کیتی حضور اسی حج کرن چلے ہیں تے دعا فرما جے. فرمایا حج کرن چلے ہو تے مدینے نہیں جانا؟ واہ عشقہ تیرے بلے بلے. کوئی اپنے محبوب دی گل کردہ ہوئے نا تے دل کردہ میں اپنے محبوب دی گل شروع کر دے. عشق دا مزاج یہ میں دا ہوں دے. انہاں آکھیا جی اسی حج کرن چلے ہیں تے اے اگو کی فرما رہے مدینے نہیں جانا؟ میں اکثر ایک گل سنانا میرے بابا جی تاجدار چورا شریف فرما دے نے کہ مائی ساڑھے نال حج تے ٹر گئی پاکستانی. تو جدو طواف کرے نا کعبے دا تے حجر اسود دے سامنے آوے نا طواف کر کے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا. پھر چکر لگا کے آوے جب دو آوے نا حجر اسود دے سامنے تے چوم کے استلام کر کے آکھے ربا بخش دے چنگا رہ جائیں گا. پھر آوے نا جدو طواف کر کے تاکہ ربا بخش دے چنگا رہ جائے گا. حجر اسود چومے آب زمزم پیوے صفا مروا تے سعی کرے تے ہر پاسے جاندی آکھے وے ربا بخش دے چنگا رہ جائے گا. آپ فرماندے نے جدو سارے ارکان کر لینا ادا تے اساں نو کعبے دے سامنے کھلار کے آکھیا او دے ویڑے کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں. اینی دوروں انہیں تینوں بلایا تے جے نہ بخشے کر کی لوے گی. تے مائی رو کے کعبے والوے کے کہنے لگی میں کی کر لینا ہے. میں تے پہی آخنی آوے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی. ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہی. اتھے تے وعدہ کیتا ہی نا جڑے تیرے بوے آگے اساں پھر سونیا انہاں والتے نہیں نہ ویکھنا اساں پھر تیرے والی ویکھنا ہے. مزاج اپنا اپنا ہوندے. حضرت اے گجرات کراس کریے نا تے اگے ایک آستانہ دا بہت بڑا جندڑ شریف. جندڑ شریف دا تاجدار حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ. آپ حج کرن گئے تے طواف کعبہ کر رہے تے آپ درود شریف پڑھی جا رہے. مرید نے کہنے چرز کی تھی حضور اللہ دا گھارے ایتھے درود شریف نہیں ایتھے اللہ اللہ کری دی کو لبیک اللہم لبیک پڑھو کو ربنا آتنا فی الدنیا پڑھو. آپ نے فرمایا چپ کر بیلیا میں عشق دے بیڑے کھلوتا ہوں. جدو گئے نا مدینہ طیبہ تے نبی پاک دے گنبد خضرا تے پہلی نگاہ پئی تے آپ اللہ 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 کر لگ پہ. مرید عرض کی تھی حضور اتھے اللہ اللہ کرنے سی درود پڑھ دے رہے ہو اتھے درود پڑھنا اللہ اللہ شروع کر دیتی. فرمایا وہ جھلیا آکھیا سی نا عشق دے بیڑے کھلوتا تے عشق وچ یار دے سامنے یار دی گل کریے نا تے یار بڑا راضی ہوندا ہے. فرمایا اتھے دا یار پیا راضی کرنا اتھے او دا یار پیا راضی کردا. عاشقاں دیاں رمضاں اپنیاں ہوندیاں نا عاشقاں دیاں رمضاں اپنیاں عشق دیاں رمضاں رسماں اپنیاں ہوندیاں نے. حضرت خواجہ غلام فرید رحمت اللہ علیہ کوٹ مٹھن دا تاجدار مرید کہنے لگے جی اسی حج کرن چلے تے دعا کرے آجے. فرمایا حج کرن چلے تے مدینے نہیں جانا؟ حضرت مفتی احمد یار خنیمی گجراتی رحمت اللہ علیہ حج کرن گئے تے طواف کعبہ کر دینا ڈگ پہ تے ہڈی بازو دی ٹوٹ گئی. ڈاکٹر نے چیک کر کے آکھیا مفتی صاحب حج مکمل نہیں ہونا ہڈی نہیں جوڑنی تسی پاکستان واپس چلے جاؤ حج نہ کرو. فرمایا پاکستان تے تقریراں کردہ سا جن کدروں آرام نہ بے مدینے ٹر جائے. آپ مکہ بیمار ہو کے تے مڑ پاکستان ٹر جاؤ. بازو ٹوٹا لے کے تے مدینہ طیبہ ٹر جا کے نبی پاک دے روزہ انور اپنے بازو دی ہڈی ٹوٹی نو رگڑا لگایا تے آگے پاکستان. ساری زندگی بازو دی ہڈی ٹوٹی رہی. تقریراں بھی کیتیاں کتاباں بھی لکھیاں تے فرمان دے ہوندے سن ویکھ لو ڈاکٹر جوڑ کے کام چلا دے نے کملی والا ٹوٹیاں نالی کام چلا لیندا ہے. ساڈے بابے مدینہ نالیں جو پیار کر دے سن. میں جی ایدیاں ادامہ عرض کردہ رحمت تے ساری تقریر اس تے ہو جانی. خواجہ غلام فرید مرید عرض کی تھی حضور حج کرن چلے ہیں. فرمایا مدینے نہیں جانا. عرض کی تھی حضور جے ویلا ملیا نا تے اوندے مدینے ہو کے آواں گے. فرمایا او جھلیو انج نہیں آکھیدا کہ حج کرن چلے ہیں ویلا ملیا تے مدینے ہو کے آواں گے. انج کہیدا مدینے چلے ہیں جے ویلا ملیا تے حج بھی کر آواں گے. کیونکہ اصل رسول بندگی اس پاک در کی ہے. مرید گئے مکہ دے قریب پہنچے تے ڈاکوان لٹ لیا بڑا ماریا سامان بھی کھولیا. یہ ڈاکوان دی عادت ہوندی ہے اللہ نہ کرے کدے کو تواڈا یا میرا انہاں نہ واسطہ پوے مگر انہاں دی عادت ہوندی ہے جدو لٹ لیندے نا پھر بندہ جدھر جاندا ہوندا ادھر نہیں جان دیندے. رستہ بدل کے کہتے ہیں ادھر جاؤ کدھر جاسوسی نہ ہو جائے کوئی پکڑے نہ جائیے.
انہاں لٹ لیا تے اے مکے والا حج کرن جا رہے تے ڈاکواں لٹ کے آکھیا ہن ادھر نہیں جانا اے ادھر جانا ہے ڈاکواں نے اس رستے تے پایا تے وہ رستہ سیدھا مدینے جاندا سی سبحان اللہ سبحان اللہ اے جڑے حج کرن مرید گئے پہلے مدینے گئے مدینے تو ہو کے سفر لمبا ہو گیا مکے آئے حج کیتا پھر پاکستان جدو واپس آئے نا تے خواجہ صاحب نے پوچھا ہاں بھئی بیلیو حج کیسا رہا عرض کی حضور حج تے ٹھیک رہا پر ڈاکواں لٹ لیا ماریا بھی بڑا پر ماریا بھی تے سامان بھی کھولیا پر ظلم در ظلم تے آ کیتا کہ سفر بڑا لمبا کرایا نے اسی مکے جا رہے تے سانو مدینے والے راہ تے پا دیتا فرما دینے او جھلیو جڑے یار دے شہر دے ڈاکو ہون نا انہاں دیاں بھی شکایتاں نہیں کری دیاں اگلے سال خواجہ غلام فرید آپ حج کرن گے تے آپ نو بھی ڈاکواں لٹ لیا انہاں کول بھی سامان کھولیا ماریا بھی تے آپ نو بھی مدینے والے رستے تے پا دیتا آپ جدو واپس آئے مریداں نو پتہ لگ گیا کہ بابا جی نو بھی مار پئی ہے تے انہاں نو بھی لٹ لیا گیا ہے تے ہن بابا جی سانو دسن گے تے اسی آکھاں گے بابا جی تساں تے آکھیا سی یار دے شہر دے ڈاکواں دی شکایتاں نہیں لائی دیا تے ہن آپ کیوں کر دیو پر بابا جی بولے ہی نہیں تے تسی سبحان اللہ گھر جا کے بولے آجے اجے مست نہ ہوا اجے تقریر شروع نہیں ہوئی اجے میں تمہید سنا رہا ہاں تقریر اجے آگے جا کے شروع ہونی اجے مست نہ ہویا اجے تھوڑی مہربانی آپ چپ رہے 3 مہینے گزرے تے مرید ایک دن آپ ہی مشورہ کر کے آگے تے عرض کی تھی بابا جی سنے تو آنو بھی مار پئی سی آپ نے فرمایا چلے تو انہوں آکھیا سی نا جڑے یار دے شہر دے ڈاکو انہوں نہ دیاں بھی شکایتاں نہیں کری دیاں آپ فرما دینے ایمیں شکایتاں کری جاندے اور ڈاکو تے چنگے ہی بڑے نے مرید کہنے لگے بابا جی ہوتے مار دیں بڑھا نے فرمایا نہیں ہوتے چنگے بڑے نے حضور چنگے کیویں تے آپ اپنی ہن سرائی کی زبان چ جواب کیویں دیتا آپ فرمان لگے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے مرین دے ہن کٹین دے ہن مدینے بل بجین دے اونا دی مار تو صدقے اونا دے پیار تو صدقے فرمایا جنہ بھی مار دینے پر بندے نو رات مدینے والے پا دینے نا جڑا بندے نو مدینے والے بھیجے ہو بھیڑا کیویں ہو سکتا ہے فرمایا پاویں ڈاکو نے پاویں مار دینے پر مدینے والے راہ تے پا دینے نوجوانوں مدینہ عاشقاں دی جان ہمیشہ تو کو شاک دی جان سناواں گل اے میں موضوع اس تو شروع کیتا تھی مرد کیتا میں تو انہوں انتظار سنانا ہے مدینہ بنیا کی میں سناواں ہاتھ چوک دے جدو بول دے ہونا تو میں تسلی ہو جاندی ہے میں جون دے جاگ دے سرکار دے غلامہ چ بیٹھا اگلے سال تک ڈیرہ رائیاں گھونج دا ربے کہ تھے نبی پاک دا ذکر ہویا تے حضور دا لنگر کھان والے حضور دے نام تے سبحان اللہ کہہ کے گئے سا علم البلدان یعنی کہ شہر دا علم پڑھنے والے لوگ جان دیں تاریخ عالم پڑھ کے بیخ لو مقدمہ ابن خلدون پڑھ کے بیخ لو جڑے دوست پڑھے لکھے انہوں نے پتہ ہے کہ کوئی شہر سیاست دی وجہ تو کو ملک بنے کوئی ملک اپنی جغرافیائی حیثیت دی وجہ تو بنے کوئی ملک پاکستان دی طرح مذہب دی بنیاد تے بنیا کسی ملک دی وجہ لڑائی جھگڑا تے فساد بنیا پر کائنات اندر ایک ملک ایک شہر ایسا ہے جڑا صرف عشق محمد دی بنیاد تے بنیا ہے او دے بنن دی او دی بنیاد دی وجہ عشق رسول سی او مدینہ طیبہ ہے ایدی وجہ کی بنی علماء فرما دینے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ولادت تو 1000 سال پہلے کنے نبی کریم دی ولادت تو 1000 سال پہلے ملک یمن دا بادشاہ جدا نام سی تبہ حمیری انہوں خیال آیا کہ میں پوری کائنات نو فتح کرنا خیال ہے کہ وہ یمن چٹو رہا اپنا لشکر نال لیا
جس شہر چ گزردا ہے اس شہر نو فتح کر لیندا ہے، اور جس شہر نو فتح کردا ہے اس شہر دے اندر جتنے بھی علماء، شاعر، حکیم، یعنی کہ جڑے چیدہ لوگ سن، پڑھے لکھے لوگوں نے اپنے لشکر چ شامل کر کے نال لے جاتا ہے۔ نوجوانوں او دا لشکر ہولے ہولے زیادہ ہوتا جا رہا تے شہر تے ملک فتح کردا جا رہا، ہر ملک دے حکماء اپنے علماء پڑھے لکھے اپنے دور دے شاعر اپنے لشکر چ شامل کر کے نال لیندا جا رہے ہیں۔ آہستہ آہستہ او دا لشکر اتنا بڑا ہو گیا کہ جس ملک چ جاندا او ملک والے او دے نال جنگ نہیں کردے کہ اسی اسے نال جنگ کر نہیں سکتے کیونکہ لشکر بہت بڑا ہو گیا۔ جس طرف رخ کردے لوگ اپنا ملک، اپنی سلطنت، اپنا شہر آپ دے حوالے کر دیتے ہیں۔ آخر یہ بھی ویلا آیا کہ جس شہر چ جاندا لوگ آپ باہر نکل کے استقبال کر کے اپنا علاقہ، اپنا ملک، اپنا شہر، اپنی ریاست او دے سپرد کر دیتے ہیں۔ تو حمیری ٹوریا جدو آیا نا مکہ المکرمہ، کوئی استقبال لی بار نہیں آیا، کسے نعرہ نہیں لگایا، کوئی آیا ہی نہیں، کسے پوچھے ہی نہیں۔ تو حمیری نو بڑا جلال آیا، تے غصہ آیا کہ میں نو تے لوگ استقبال کر کے اپنے شہر سے داخل کر دینے، اے کیوں نہیں آئے؟ او دے لشکر دے علماء نے آکھیا کہ اصل اس شہر دے اندر ایک گھر ہے جدہ نام بیت اللہ ہے۔ اللہ نے قرآن فرمایا نا کہ ان اول بیت وضع للناس، جڑا پوری کائنات اندر پہلا گھر بنیا نا للناس وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین، وہ گھر مکے دے اندر جڑا پوری کائنات سب تو پہلے انسانیت عالمی دی ہدایت لی بنیا۔ او دے وقت علماء نے آکھیا کہ اے لوگاں دا خیال ہے کہ او جڑا گھر ہے اس نالو پوری کائنات عزت والا ہے ہی کوئی نہیں۔ اس گھر دی وجہ تو اے اپنے آپ نو بھی سب تو زیادہ عزت والا سمجھ دینے کہ اسی رب دے گھر دے ہم سائیں ہیں، ساڑے نال ود کے تے عزت والا ہی کوئی نہیں۔ اس واسطے وہ تیری عزت واسطے باہر نہیں نکلے کیونکہ وہ سمجھ دینے ساڑے نال ود کے عزت والا ہی کوئی نہیں۔ اور حقیقت بھی یہ سی۔ تو حمیری نو خیال آیا کہ میں اس گھر نو مٹائی نہ دے معاذ اللہ، میں اس کعبے نو تباہ نہ کر دے، نہ کعبہ رہے گا، نہ اے عزت والے رہن گے تے نہ انہاں لوگاں دے ذہن چ خیال رہے کہ اسی عزت والے میں انہاں نو مٹا دے گا، اس گھر نو مٹا دے گا۔ تو حمیری دے ذہن چ یہ خیال آیا تے اچانک دے سر دے اندر شدید درد شروع ہو گیا، شدید درد۔ ایک آیا سی نا بادشاہ یمن دا، وہ بھی کعبے نو مٹان آیا سی، ہاتھیاں دا لشکر لکے آیا۔ سناوا پہلے قرآن سن لو، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہی دی تے ہاتھ بھی نہ چکے مات کدرے کوئی شہیدی نہ ہو جائے۔ یہ تو سا شیران تے سبحان اللہ کہنی ہے تے شیر میں نو انہیں آؤں دنے جنہی تو انہوں گنتی آؤں دی ہے، پر میں تو انہوں شیران چ نہیں الجھانا، میں تو انہوں تقریر سناون نہ ہے۔ جدو چار پائی تھے جا کے لیٹو نا تے اپنے دل چ چھاتی مار کے ویکھیا جب میں مافت تو قدرے خالی تے نہیں آیا تے جے سینے دے آلے وچ محمد عشق دا چراغ جلے آیا نا تے سمجھا جے مافت تے جامن دا مول پہ گیا ہے۔ میں چاہنے سینے عشق رسول دا چراغ جلا کے لے کے جایا جے۔ اللہ نے رشاہ فرمایا علم تر کیف فعل ربک باصحاب الفیل علم یجعل کیدہم فی تضلیل وارسل علیہم طیرا ابابیل ترمیہم بحجارت من سجیل فجعلہم کعصف مأکول۔ او بھی یمن دا بادشاہ تے ہاتھیاں دا لشکر لے کے کعبے نو مٹاون آیا، پر جدو آیا نا کعبے دے سامنے تے او جڑا سب تو بڑا ہاتھی سی نا جدا نام سی محمود، نہیں بول دے سبحان اللہ، جدو محمود آیا نا کعبے دے سامنے تے انہیں زمین تے سر رکھ کے کعبے وال سجدہ کیتا،
ہن بادشاہ کی کردا ہے کہ لشکر نو ہاتھیاں دے لشکر نو کعبے ول لے کے جاندا ہے او مڑ مڑ پیچھے جاندے نے اے کعبے ول لے کے آندا مڑ مڑ واپس جاندے نے اونے پوچھیا اے ہاتھی کعبہ کیوں نہیں مٹاندے وجہ کی ہے ادھر سرکار دے دادا جان او کعبے دے کول کھلوتے تے نال سرکار دی امی حضرت آمنہ اس ویلے کملی والے اپنی ماں دے شکم دے اندر نے تے نبی کریم دے دادا جی کعبے ول وے کے کہہ رہے کعبے والے آؤ تینوں محمد دی قسم تینوں اس محمد دی قسم جیڑا آن والا ہے جو کعبے دیاں حفاظت کرنی ہونی لوگ اپنے گھراں دیاں راکھیاں کر دینے تو بھی اپنے گھر دیاں حفاظت کرنی ہونی نوجوانوں ادھر نبی دے دادا جی دعا کر رہے ہیں سیدہ آمینہ آمین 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 کہہ رہی ہیں محمود ہاتھی نے سجدہ کیتا نالے کہنے لگا سلام محمد نور نو سلام محمد نور نو علماء فرما دینے جڑے جانوران قیامت نو جنت جانا ہے اونا ویچے کہ ہاتھی محمود بھی ہے یہ بھی جنت جاوے گا کیونکہ انہیں محمد نور دا عدب کیتا ہو پتہ چلے ہاتھی نبی نو نور منے جنت جاندہ ہے بندہ نور منے دوزخ کیوں جا سکدا نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سیدی مرشدی غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے نعرہ رسالت نعرہ حیدری تاجدار ختم نبوت بولے جے ہن سبحان اللہ ابابیلاں دا لشکر آیا او جڑا کعبے نو مٹان آیا سی نا او دے واسطے رب نے چھوٹے چھوٹے ابابیل بھیجے او اپنے منہ دے اندر ایک ایک کینکر تے ایک ایک کینکر انہوں نے اپنے پاؤں دے اندر رکھیاں نے نکے نکے پتھر اتو سٹ دینے تے چھوٹے چھوٹے پر جدو زمین تے آن دینے تے ہاتھی نالو بھی بڑھے اتنے اتنے بڑے پتھر آ کے ہاتھی بھی مر گئے محمود بچ گیا بادشاہ بھی مر گیا لشکر بھی مر گیا حالت ہی ہوگی کہ جدے تے آ کے پتھر ڈگ دے او دیاں ہڈیاں ہی باقی رہ جاندیاں گوشت انج پگل کے جی میں پانی پگل دے نا انج دے جسم دا گوشت پگل کے زمین تے ڈگ پیندا ہے ہڈیاں دا ڈھانچہ ہی باقی رہ جاندا ہے اللہ نے انج تباہ تے برباد کیتے اللہ فرمایا الم تر کیف فعل ربک باصحاب الفیل یاد کرو کی حال کیتا سا ہاتھی والیاں دا او بھی کعبے نو آئے سن مٹاون تو آواز آئی میں آواں تے میں ہاتھیاں نو ابابیلا تو مروا لینا او دے کارخانے دے اندر چھوٹی چھوٹیاں چیزاں بڑے بڑے کم کر جاندیاں نا نمرود آیا نا جدو حضرت ابراہیم دے مقابلے تے ایڈا بڑا نمرود رب نے دے نک دے ذریعے مچھر دے دماغ تک پہنچایا او نمرود جڑا کہندا سی میں رب چھوٹا جا مچھر دے دماغ وچ گیا او نمرود جی دی 800 سال عمر جتھوں سورج طلوع ہوندا جتھے جا کے غروب ہوندا پوری کائنات دا بادشاہ تے مچھر او جڑا رب بنیا سی او جڑا کہندا سی میرے 800 سال عمر 400 سال جے دے سر چ کدے درد بھی نہیں سی ہویا او دے دماغ چ مچھر چلا گیا تے مچھر جدو دے سر چ پھردا نا تے انہوں ہوندی تکلیف تے خارش تے پھر او دے سر چ لوگاں حکیم آکھیا جُتی مارو جُتی مار دے مچھر بیٹھ جاتا ہے ان سکون ہو جاتا ہے جدو جُتی مارنے چھوڑ دینے مچھر دماغ سے چل دے تکلیف ہوندی ہے پھر جُتی مار دینے مچھر بیٹھ جاتا ہے پھر جُتی مار دینے جدو مچھر تنگ کر دے جُتی مار دینے مچھر بیٹھ جاتا ہے جدو جُتی ہٹان دینے مچھر پھر دے پھر اتوں آوازیں جے روے نا میرے نبی دا بن کے تے جُتی روے گی پیر دے تھلے تے جے کرے نبی نہ دشمنی تے پھر سر تھلے تے جُتی اتے جے کرے نبی نہ لگداری پھر سر تھلے تے جُتی اتے او دی قدرت دے کارخانے دے اندر چھوٹیاں چھوٹیاں چیزاں کولوں بڑے بڑے کم لے لے نبی پاک گئے نا ہجرت دی راہ جدو صدیق اکبر نہ غار دے وچ تے او جالے والی مکڑی چھوٹی جی مکڑی او چھوٹی جی مکڑی
انہیں غار دے ارد گرد جدو جالا تنیانا تے ابو جال کہہ لگا نہیں اندر تے نہیں نہ جا سکتے باہر تے جالا لگا تے اندر جاندے تے جالا ٹوٹ جانا سی وہ تو آواز ہی ویکھیا جے اسی چھوٹیاں چیزاں کلوں بڑے کام لے لینے او بھی کعبہ مٹان آیا تے تبہ ہمیری دے ذہن چو بھی خیال آیا میں کعبہ ہی نہ مٹا دے خیال دے ذہن چایا تے فوراً دے سر جد درد شروع ہو گیا اتنا شدید درد کہ چیخاں مار کے رون دے سارے حکیمہ علاج کر لیا پر کسے کل علاج نہیں چیخاں مار کے رو رہے حالانکہ دے لشکر دے در پوری دنیا دے بڑے بڑے حکیم ہر ملک دا حکیم موجود ہے مگر کسے کل علاج نہیں آخر انہیں جڑا سب تو بڑا عالم سی نا انہوں اپنے خیمے چ بلایا تے کہنے لگا میں انہوں کو دم کر عالم جدو قریب بیٹھا تھے انہیں آکھیا میں تینوں ایک سوال پوچھا جواب سچ دے میں کہنے لگا بول کہنے لگا تو کدرے کعبے نو مٹاواں دا خیال تے نہیں کیتا کہنے لگا ہاں میں کعبے نو مٹان دا خیال کیتا انہیں آکھیا او ظالماں کعبے نو مٹانا ہے یہ تو اوضو بھی نہیں مٹنا جدو کائنات مٹ جانی ہے انہوں کعبے نو مٹاواں دا خیال ذہن چو نکال تیرے سر دا درد ٹھیک ہو جاوے گے انہیں فوراً کعبے دی تعظیم دا خیال کیتا کہ میں اسے گھر دی عزت کرانگا مٹان دا خیال چھوڑیا فوراً سے ٹھیک ہو گیا انہیں جلدی جا کے نہ تے کعبے دا طواف کیتا طواف کعبہ کر کے نہ تے انہیں کعبے دے احترام واسطے اس ویلے کالا غلاف کعبے تے چڑھایا جنہیں پوری کائنات سب تو پہلے کعبے دے اتے کالا غلاف چڑھایا اتبہ ہمیری سے نبی پاک دے آمد تو 1000 سال پہلے دی بات ہے انہیں کعبے دا ادب کیتا کعبے تے کالا پردہ چڑھایا اس دن تو بعد آج تک کعبے تے کالے رنگ دا غلاف چڑھایا جاتا ہے ایک کعبے دا ادب ہے اسے واسطے اسی دھیاں تے بہنہ نو کہنے ہیں سر تے کپڑا لیا کرو کیونکہ اسلام دے اندر جڑی عزت والی چیز ہوئے انہوں پردے چی رکھیا جانا ہے بھائی اتنے مکان نے کدے دنیا چ ویکھیا جے کسی نے اپنے گھر دے اتے غلاف چڑھایا ہوئے غلاف ایکو گھر تے بے اوقاب ہے اینیاں قبران نے پر چادرہ تے داتا دے دربار تے چڑھ دیا چادرہ تے ولیاں دیا قبران تے چڑھ دیا کائنات اینیاں کتابہ نے پر غلاف تے قرآن پاک تے رکھیا جاتا ہے پتہ چلیا کہ اسلام دے اندر جڑی عزت والی چیز ہوئے پردے چ رکھی جاندی ہے اے دیو بہنوں تو آٹے سینہ تے سواز دے سی کہنے ہیں چادرہ لو میرا جسم میری مرضی نہ کرو کیوں کہ تسی عزت والی ہوں پردے چ رہو بھائی خزانہ تے گہنا کوئی گلی تے نہیں نہ رکھی دا خزانے تے پردے چ رکھی دے رہے نا اے مومن دی بیٹی اے اسلام دی بیٹی تو گہنا ہے اسلام دا تو پردے چ رہے تو زیور اسلام دا تو بھی پردے چ رہے الغرض تو ہمیری نے کعبے دا طواف کیتا تے احترام کر کے تے کہنے لگا چلو آؤ چلیے لشکر نو نال لے تے ٹر پیا نوجوانوں تو ہمیری دا لشکر ٹرتا جدو مکے تو دور چلا گیا 300 میل دا سفر کیتا اچانک دے لشکر دے علماء رک گئے انہوں نے آکھیا تسی جاؤ اسا نہیں جانا اسا انہیں ایتھے وسنا ہے انہیں آکھیا جنگل بیابان پہاڑا والی زمین ہے اے پتھریلی زمین ہے ایتھے کیوں رہنا چاہتے ہو کہنے لگے اس مٹی جو محمد خوشبو ہوندی مٹی جو محمد خوشبو آ رہی ہے تو با نے پوچھا محمد کون ہے انہوں نے آکھے تینوں کی دسی رب دا آپ آخری نبی ہے اس زمین پیدا سدی ہے آسمانی کتابہ سے لکھے آئے جڑے مکے تو اسی ٹوریاں پیدا ہوتے ہوئے گا ہجرت کر کے ایتھے آوے گا آج تے جنگل دے بیابان ہے اس زمین پتھریلی زمین ہے کدے یہی زمین ہوئے گی کہ خدا دے فرشتے صبح تے شام ایتھے درود پڑھنا آیا کرنا زمین ہوئے گی ایتھے محمد پیدا ہوگا آل حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ حضرت سلیمان علیہ السلام اپنا لشکر لے کے ہوا چڑھ دے جا رہے
اچانک آپ نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت زمین تے اتار، تخت زمین تے اتریا، آپ نے اپنی نلین پاک اپنی جتی مبارک تخت تے اتاری تے پیدل ٹور پہ۔ غلامہ نے عرض کیتی سونیا ہوا نو حکم دیو، اس غلام جن نو حکم دیو تو ہنو سرکار اپنے پران تے بٹھا کے لے جائے، اے پیدل کیوں ٹور دیو؟ فرمایا اے مٹی جو منو محمد دی خوشبو پہ آندی ہے، منو انج لگدا ایتھے محمد دا مدینہ کدے بنے گا، اج ایتھے جتی اتار کے پیدل ٹور کے میں دس کے آن والی امتاں نو چلیاں کہ محمد مدینہ دا ادب میری امتاں نو پتہ لگ جا۔ اس زمین تے نبی بھی جتی اتار کے ٹر دے گئے تھے۔ تو باہمیری نے سارے علماء کہنے لگے کہ اس مٹی جو محمد دی خوشبو آندی ہے۔ اتھے انج لگتا ہے کہ محمد عربی نے اتھے تشریف لکے آنی ہے، کتاباں چ لکھے میں پڑھاں قرآن کسی نے خیال نہ ہوئے کہ آسی صاحب اور کوئی حقائق سنا رہے نے، قرآن وچ ہے کہ پچھلیاں کتاباں چ سارا کچھ لکھے آسی، یہ قرآن چ موجود ہے۔ یہ آنکھو سبحان اللہ تے میں پڑھ دے وا قرآن بھائی۔ تھوڑا جا لنگر گھروں کھا کے آیا کرو، نہیں تساں تے کھوا لیا گھروں بھی کھا کے آیا کرو، بندہ سبحان اللہ کہنے ہوگا ہو جانا ہے۔ جدی امی نے دسیا نا کہ میں تینوں ساری زندگی پالی مصطفیٰ دے لنگر تے، وہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ، کیونکہ جدہ کھائیے او دا گائیے، جڑا سرکار دے لنگر تے پلیا اچھا بولے سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل۔ اللہ فرماندا اے او ہی نبی آیا جدا ذکر تورات وچ بھی سی تے انجیل وچ بھی۔ او وقت علماء کہنے لگے آسمانی کتابہ چ لکھے تھے محمد دا مدینہ بنے گا، ایتھے انہاں کدے آنا ہے۔ اسی تے انتظار کرنا محمد دا، تبا کہنے لگا جے تساں انتظار کرنا پھر میں بھی کراں گا، آؤ ایتھے رک جائیے۔ انہیں خیمے لگان دا حکم دیتا، سارا لشکر اس جنگل بیابان چ رک گیا، خیمے لگ گئے۔ ایک دن گزریا، دو دن گزرے، تین دن گزرے، 10 دن گزرے، مہینہ، 2 مہینے، سال گزر گیا، 2 سال، 3 سال گزر گیا۔ تبا حمیری بھی بیٹھا تے لشکر بھی بیٹھا۔ آخر ایک دن تبا حمیری نے اپنے وقت دے علماء نو بلا کے پوچھا کہ میں تے پوری دنیا فتح کرن جانا ہے تے اے محمد نے کدوں ہونے ذرا حساب کتاب لگا کے تے دسو۔ علماء کہنے لگے کہ آنا ہے مگر کدوں آنا اے کتابہ چ نہیں لکھیا، اگر اسی کتابہ دے حساب نہ ویلا وکھیے تے اجے انہاں دے آن دا ویلا ہویا بھی نہیں، پتہ نہیں کدوں آون۔ تو با ہماری کہنے لگا کہ پھر میں تے ٹر چلیاں دنیا نو فتح کرن واسطے، انج کرنے آ کہ ایتھے چند لوگ میں چھوڑ جانا۔ انہیں فوراً حکم دیتا کہ ایتھے 300 مکان بناؤ۔ کتنے؟ میں ہون تو انہوں بنیاد دسن لگا مدینہ کے میں بنیا، 300 گھر بن گئے۔ 300 گھر بنا کے انہیں بیچ ایک ڈبل سٹوری مکان بنایا۔ 300 علماء دیاں شادیاں اپنی لونڈیاں دے نال کر کے انہیں اکھیا ایک ایک عالم نو ایک ایک گھر دے دے، نوکر چاکر دے دے۔ جڑا سب تو بڑا عالم سی نا انہوں ڈبل سٹوری مکان دیتا، کہنے لگا کہ تسی 300 علماء ایتھے بسو۔ رات نو انہیں سارے تو بڑے عالم نو اپنے خیمے چ بلایا تے انہیں ایک پرچہ ایک پیپر منگوا کے، شاہی پیپر منگوا کے ادھے سونے دے پانی نہ خط لکھیا تے خط تے لکھیا میں تبا حمیری، ایک خط محمد دے نام لکھن لگا تے خط دے اتے انہیں لکھیا کہ کملی والے منو نہیں پتا تساں کدوں آنا ہے، انج میں آج جی تو آڈا کلمہ پڑھ کے ٹر چلے ہاں تے بس آئی عرض کرنا جدو قیامت دا دن آوے تے اپنے غلامہ دی گنتی کرو تے وچ میری بھی گنتی کرے آ جائے۔ خط لے کے انہیں اپنے وقت دے سب تو بڑے عالم نے دیتا تے کہنے لگا ڈبل سٹوری مکان تیرا ہے، پر تیرا نہیں، یہ اصل چ محمد دا ہے۔ جدو تیری زندگی چ محمد آ جامن تے میرا خط دے دے تے مکان انہاں دے سپرد کر دے یہ مکان انہاں دا ہے۔ تے جے تیری زندگی چ نہ آون تے اپنے مرن تو پہلے اپنا ایک خط اپنی اولاد نو دے کے جاویں، تے جے تیری اولاد ہوندیاں بھی محمد نہ آون تے اپنی اولاد نو دس کے جاویں کہ ایک خط اپنی اولاد نو دے کے جایا جے۔
جدو بھی کدے محمد آمنا تے آ میرا خط پہنچایا جائے. نوجوانوں تو میری یہ خط دے کے چلا گیا. سارے مکانہ دے اندر ایک ایک عالم بس گیا تے وہ ڈبل سٹوری مکان سے سب تو بڑے عالم نے رہنا شروع کر دیتا. وہ مر گئے. انہوں نے خط اگلی قوم نو دیتا. انہوں اگلی نو 1000 سال گزر گیا. کتنا؟ 1000 سال دے بعد کملی والے مکہ المکرمہ چو پیدا ہوئے. 53 سال مکے گزارے. جدو آئی نا ہجرت دی رات تے مکیوں ٹر پہ 2 راہی. ایک صدیق تے دوسرا رب دا ماہی. انج کما کہ ایک خدا دا یار ہے, ایک خدا دے یار دا یار ہے. جی میں میاں بابر ہارونی صاحب تاجدار صداقت دی بارگاہ اپنی ارمغان پیش کر رہے سن. تاجدار صداقت نو نہ لیا تے میرے نبی ٹر پہ مکے تو مدینے والے. گل سناواں پریت دی. آج دی تقریر تے سبحان اللہ مینوں پتہ تھوڑی کیونکہ تسی کھو گئے ہو کہ پتہ نہیں اگے کی ہونا ہے. میں تھانے انشاءاللہ العزیز پوری آج ساری یہ کہانی عشق دی داستان سنا کے جاواں گا. اجے تے میں تقریر شروع کیتی نہیں, اجے تے میں تمہیں سنا رہا. ایک پریت دی گل سناواں لگا جدوں میرے نبی ہجرت دی رات مولا علی نو فرمایا نا تو میرے بستر تے سو جا تے او گٹھڑی نکر وچ تے اے امانت نہ کافراں دی دے کے سویرے مدینے آ جائی. مجھے میری ملت دی نوجوانوں اس نبی دے کردار تو صدقے نہ جاواں. او کافر نگیاں تلواراں لے کے مارن بھی اسے نبی نو آئے نے تے امانتاں بھی اسے نبی دے ویڑے ہی رکھی آنے. آکھیا ہے دشمنی اپنی جگہ پر ہے تے امانت دار ہے نا. تیری امانت داریاں تو صدقے جاواں. جب کبھی بھی بات ہوگی صاحب کردار کی, ہر بشر دے گا گواہی احمد مختار کی. میرے نبی انج دروازہ کھولیا. حضرت بہت بڑے اللہ دے ولی حضرت میر سید عبدالواحد بلگرامی رحمت اللہ علیہ, او بابا جنہ دی آلہ حضرت نے بڑی تعریف کیتی ہے. آپ اپنی کتاب سبا سنابل دندر فرماندے نے جدو ہجرت دی رات میرے نبی دروازہ کھولیا نا تے دیکھ کے حضور حیران رہ گئے, کیونکہ میرے نبی دے دروازے دے باہر گلی وچ دروازے دی چوکھٹ دے نال گٹھڑی سامنے رکھی تے حضرت ابو بکر صدیق نا انج بیٹھے. ایتھے سبحان اللہ ہر بندے نے کہانی کو سمجھ والا ہی آکھے گا. ہجرت دا معاملہ تے ایڈا سیکرٹ سی کہ کسے نو پتہ ہی نہیں سی. ایتھے رب رسول دا راز سی. پر صدیق اکبر گٹھڑی سامنے تے رات ویلے اے انج نبی دے بوئے دے باہر نہ اس طرح بیٹھے. حضور انج دروازہ کھول کے فرمایا صدیق اٹھ کے کھلو گے جی کملی والیا. فرمایا تھے کی پہ کر دیو. عرض کی دی کملی والے کہ جب تو ساکھیا سی میں مدینہ ٹر جانا ہے, میں نو خیال آیا کملی والے کدھرے چھڑ کے نہ ٹر جان. کملی والے 4 مہینے گزر گئے نے, کٹھڑی بن کے اسے دن دا بیٹھا. او دن گیا آج دی رات آئی, ایک بھی رات اپنے گھر نہیں گزاری. ساریاں تیرے بوئے کے بے کے گزار دیتیاں. صدیق تیرے عشق تو صدقے جاواں. کہ سونے میں خیال آیا کہ تیرے سونا چھڑ کے نہ ٹر جاوے. میں 4 مہینے دیاں راتاں تیرے بوئے کے بے کے گزاری ہوئی. میرے آقا فرمایا چل آ پھر صدیق مدینے چلیے. انہوں راج کی ہویا. اس پینڈے میں پہ گیا تے پھر تے کئی راتاں درکار نے بس 3 دن تے 3 راتاں اوغار چ گزاریاں. تے ٹر پہ مدینے وال دوویں یار. ادھر 17 دن ہو گئے مدینے والے نوئے میرے نبی دی اڈیکاں کر دیا. نہیں بولے سبحان اللہ یار. میں جدو پہلی بار مدینہ طیبہ گیا تے ناروال دے میرے ایک دوست نے اویسی صاحب میں نے کہہ لگے آسی صاحب تو آنو ایک زیارت نہ کروا کے لیا. میں کہا جی میں نے ایک مقام تے لے گئے اتھے کھڑا کر کے نا تے کہہ لگے آسی صاحب آؤ جگہ جتھے کھلو کے ہجرت والی رات مدینے والے نبی پاک دا انتظار کر دے سن. میں اتھے کھلو کے جدو بیکھیا نا تے میں پوچھا جی ایتھے کھلو کے انتظار کیوں کر دے سن. انہاں آکھا جی اصل وجہ ہے کہ اس دور دے اندر اے مدینہ طیبہ سب تو بلند تے اونچی جگہ سی. نوجوانوں میں جدو اتھے کھلو کے اس طرح بیکھیا تے بڑی دور تک نظری آیا تے میں نو خیال آیا واہ اوے اڈیکاں والے ہو او کھلو بھی اونچی جگہ جاندے ہو تے پھر بھی تسلی نہیں ہوندی.
ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਉਡੀਕ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਮਾਹੀ ਦੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸਿੱਖ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਸੋਹਣੇ ਦੀ, ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਤਾਂਗ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਮਹਿਬੂਬ ਦੀ, اور ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਸਦਰ ਹੋਵੇ ਨਾ ਕਿਸੇ ਲਜਪਾਲ ਦੀ, ਰੱਬੇ ਕਾਬਾ ਦੀ ਕਸਮ ਹੈ ਉਹ ਪੈਰਾਂ ਤੇ ਖਲੋ ਕੇ ਇੰਤਜ਼ਾਰ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਉਹ ਅੱਡੀਆਂ ਚੁੱਕ ਕੇ ਪੱਬਾਂ ਪਾਰ ਉੱਚੇ ਹੋ ਕੇ ਯਾਰ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਵੇਖਦੇ ਨੇ। ਉਹ ਖਲੋ ਵੀ ਉੱਚੀਆਂ ਜਗ੍ਹਾ ਜਾਂਦੇ ਨੇ ਤੇ ਉੱਚੀਆਂ ਜਗ੍ਹਾ ਤੇ ਖਲੋ ਕੇ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਤਸੱਲੀਆਂ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ, ਉਹ ਅੱਡੀਆਂ ਚੁੱਕ ਕੇ ਪੱਬਾਂ ਪਾਰ ਉੱਚੇ ਹੋ ਕੇ ਯਾਰ ਦੀਆਂ ਰਾਹਾਂ ਵੇਖਦੇ ਨੇ। میں اتھے گل سنانا ہونا، میں سنا دے میاں محمد بخش بھائی منشا جی فرما دے نے، میں ایک دن باغ وچ گیا تے پھلدار درخت تے ٹہنیاں لٹک رہیاں تے وچ ایک سرو دا بوٹا تے سیدھا ہی اکڑ کے کھلوتا، قریب جا کے فرما دے تیری برادری جھک کے کھڑی، تو بڑا اکڑ کے کھلوتا ہے تے فرما دے نے سرو دے بوٹے جو آواز آئی محمد بخشا انہاں نو یار مل گیا، مینوں اڈیکاں لگیاں ہویاں نے۔ میاں صاحب پھر اسی درخت نہ ٹیک لگا کے آپ نے لکھیا، آپ فرماتے نے سرو آزاد حیران کھلوتا، پیر زمین وچ گڈے، اچھا ہو رستہ ویکھے متا یار کتوں سر کڈے۔ جنہاں نو ڈیکا ہون او اچھے ہو کے راواں ویکھدے نے، اچھے ہو کے ہن مدینے والے او اچھی جگہ کھلو گے تے جڑا راہ مکے تو مدینے والا ہوندا سی نا اس راہ ول ویکھ رہے کدو کملی والے ہون 17 دن دھوپے کھلو کے مدینے والے انتظار کیتا۔ یاد رکھیو ہجرت والے دن تو پہلے مدینے والے سرکار نو ویکھیا نہیں سی، اٹھیکا کر رہے سن کہ جیدا کلمہ پڑھیا ویکھیو سونا ہے کڈا کو سونا، ویکھیے کڈا کو سونا ہے۔ اور نالے مدینہ طیبہ کھلو کے مکے ول ویکھ دینے، نالے رو رو کے پہ آخ دینے محبوب میرے آجا، رو رو کے نہ مر جاواں، محبوب میرے آجا، رو مر جاواں، محبوب میرے آجا، رو رو کے نہ مر جاواں۔ ڈب ہنجواں دے وچ چلے آواں، تو آویں تے تر جاواں۔ نوجوانوں 17 دن گزر گئے، اچانک ایک یہودی دی آواز آئی، کہنے لگا مسلمانوں او تہاڈا نبی آ گیا جے۔ نوجوانوں سارے مدینے والیاں دیاں دوڑاں لگ گئیاں، لوگاں نے ویکھے آؤ اسی ایک پہ اڈیک دے ساں، کہ دو کون پہ آؤندے نے، دوہاں دی گفتار ایک جیسی، رفتار ایک جیسی، کردار ایک جیسا، دوہاں دا لباس ایک جیسا۔ کوئی آکے نبی دے قدم چوم دے، کوئی ابو بکر دے ہاتھ چوم دے۔ صدیق نے ویکھے آؤ کہ تے مینوں ہی نبی سمجھ بیٹھے نے، عشق نے قبول نہ کیتا، اپنی چادر لے کے نبی تے سایہ کر کے کھلو گئے۔ فرما دے لوگوں کیڑے پلے کھج پہ گئے ہو، نبی تے آ بیٹھا جے میں تے غلاما، کہ وکھری گل ہے کول رکھ رکھ یار نے رنگ اپنا ہی چڑھا لیا۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت۔ 100 وار چڑی کوٹھے تے میں اتری کئی واری، 100 وار چڑی کوٹھے تے میں اتری کئی واری، ہن تے آجا سونیا سجنا، توج تے آتے میں ہاری، ہن تے آجا سونیا سجنا، توج تے آتے میں ہاری۔ نعرہ رسالت۔ کونین دے والی آگئے، نعرے لگے رہے، فجاء محمد سراجا منیرا صلو علیہ کثیرن کثیرا۔ آؤ آگے کملی والے، میں کیڑا رنگ پیش کرنا، لوگ کہندے ہونگے ہو گیا کم سکھالا جے، ہن ہو گیا کم سکھالا جے، او آ گیا کملی
والا میرے نبی آگے ہن سرکار دی جدو سواری مدینے دی گلیاں چاہی نا سارے قبیلیاں دے سردار کہندے نے کملی والے میرا پرونا بنو نا آؤ نا میرے سونے گھر آؤ نا اے تے کسے ویکھنا ہوئے تے اللہ توفیق دے پیمن شامیہ صاحب جناب پٹی صاحب سارے علی عباس میرے نال مدینہ طیبہ ہر سال اے تے کوئی رمضان شریف وچ کوئی افطاری کرے ایک مدینہ طیبہ دی مسجد نبی دے اندر جدو لکھاں لوگ ایک ویلے بیٹھ کے افطاری کر دیں نا اس ویلے دیکھ کے بندے نو خیال آندا باو مدینے والے ہو او تسی 15 صدیاں بعد محمد دے پراؤنیاں نال اینا پیار کر دیو جدو کملی والا آیا ہوئے گا تسا کنا کو پیار کیتا ہوئے گا میرے نبی آئے تے بڑے بڑے کافر قبیلیاں دے سردار کہتے سونیا تو ہاڑے نا جننے مکھی ہون گے نا سونیا سواریاں جوگا ڈیرا بھی گے آوے کھو جی ساڑیاں پہلیاں تے پٹھے بھی بڑے جنیاں مردی سواریاں لے کے آؤ جننے مہمان ہون گے کملی والیا اسی دیواں گے آؤ نا میرے گھر پرونے بن کے آؤ تے سرکار فرما دے نا نا میری سواری دیاں مہاراں چھوڑ دیو انہوں پتہ ہے میں کیڑے گھر دا پرونا بننا ہے ہون بولیا جے سبحان اللہ کولین دے والی مدینہ دی گلی دی اندر رہے لوگ گلیاں دی اندر کھڑے میرے نبی دا انتظار کر دینے نالے رو کہندے نے کملی والا میرے گھرے آ جاؤ میرے گھرے آ جاؤ میرے گھرے آ جاؤ تسی بھی نالے آکھو کدیا غریب آتے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے یا نہیں پتا کنے پڑھنا کنے نہیں پڑھنا میں نو نہیں پتا کنے نبی نو بلانا کنے نہیں بلانا پر جڑا شام تو لے کے ایسے کم بیٹھا ہے کہ میں نبی دی اڈیق لے کے بیٹھا ہے اور ایک کملی والا پھیرا پا جائے نوجوانوں سے کون سونے دے ہوں دی دیر کوئی نہیں تیرے بلوں دی دیر ہوں سکتی ہے اپنی اکھیاں بند کر لو ہاتھ بلند کر کے آواز دے ہو تے اپنے دل دے محلے والے دھاتی مار کے آکھو کدیا غریباں دے محلے یا رسول اللہ کدیا غریباں دے محلے میری تسلی نہیں ہو رہی ہاتھ کھڑے کرو بھائی سارے نہیں اینج نہیں بھائی آج اینج اس طرح کٹورا بنا لو میں پتہ کیوں کہہ رہے ہیں اس طرح اے بارش بس دی ہوئے تے پیالہ الٹا رکھ دئیے تے بھریا جاندہ نہیں تے جے رکھیے سیدھا بس پیالہ کٹورا سیدھا منگتے دا کام ہوندہ پیالہ سیدھا رکھنا سخیاں دا کام ہوندہ بھر کے بھیجنا سخی دے بوئے بیٹھے آنا کہ آؤ مل کے سارے آنکھوں کدیا غریباں دے محلے یا کملی والے آ تیرا جانا کچھ نہیں ایک باری آ جائیں ساڑھا کام بن جاندہ ہوئی کدیا غریباں دے محلے یا رسول اللہ ہاتھ کھڑے کر کے اکھاں بند کر کے نبی دی بارگاہ چ عرض کرو کدیا غریباں دے محلے کدیا غریباں دے محلے یا رسول اللہ گناہگاراں میں تیرے راہ ملے یا رسول اللہ گناہگاراں میں تیرے راہ ملے یا رسول اللہ لوگ
کہندے نے ساڈے محلے آؤ، ساڈے محلے آؤ، ساڈے محلے آؤ۔ میرے آقا فرما دینے میری سواری نو پتہ ہے میں کیدا پرونا بننا ہے، پتہ لگ گیا لوگ کہندے نے نبی نو نہیں پتہ، او جیڑی سواری تے نبی پہ جائے انہوں پتہ ہوندا ہے نبی کیدا پرونا بننا۔ تے جڑی سواری تے نبی بہ جاوے، میرے نبی دی سواری مدینہ دی گلی لوگ گلیاں پر ایک جڑا جڑا او گلی چ نہیں آیا او اپنے گھر دے اور کونے دی نکرے چ لگا انہیں سجدے چ سر رکھے تے رو کے پیا کہندا بڑے بڑے قبیلیاں دے سردار پہ بلاندے نے تے سونا پرونا نہیں بندا تے میں تے غریب ہی بڑا۔ او دا نام ہے حضرت ابو ایوب انصاری، او نکر چ بیٹھ کے سجدے چ گھر روئی جا رہے آوازاں بھی بیا مار دا اڈی کونے بھی یار دی رکھی ہے پر انہوں اپنی غربت دا خیال آؤندا نا اور رو رو کے پیا کہندا کدے میرا پرونا بنے نا پر میں تینوں کیڑے مان تے بلاواں، میری کلی بھی کچی آتے میری جلی بھی کوئی نہیں، میں تینوں کیڑے مان تے بلاواں۔ نوجوانوں رو رو کے پیا آخدا ہے تیری یاد پئی تڑپاؤں دیئے، تیری یاد پئی تڑپاؤں دیئے، لالیاں نینا نے جھڑیاں کدی اس رستے بھی لنگ ماہی، کدی اس رستے بھی لنگ ماہی، تیری دید دی حسرتاں ہن بڑیاں کمرے چ بیٹھ کے روئی جاندا ہے، نالے کہندا کملی والے آ جاؤ سونیا جے کدے آ جائے نہ غریب دے مان رہ جاندے نے، تسی بھی کدے کدے رات نو سون لگے آؤ اکھیاں بند کر کے درود پڑھیا کرو، آکھیا کرو کملی والے میرے کل صدق ابو بکر ورگاؤں نہیں، میرے کل عدل عمر ورگاؤں نہیں، میرے کل حیاء سماؤن والی نہیں، میرے کل شجاع علی والی نہیں، میرا عشق بھی بلال ورگا نہیں، میری اڈیق بھی اویس والی نہیں، پر جے کدے آ جائیں ماہیا میں بھی اڈیقاں لائی بیٹھا ہوں، میری کلی بھی اما حلیمہ دی کلی ورگی، میری کلی بھی ابو ایوب انصاری ورگی ہو جائے، تے کملی والے کدے آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ آئی، نالے رو کے آنکھیں کرو یاد تیری دام دیوان بالیا، یاد تیری دام دیوان بالیا، یاد تیری دام دیوان بالیا، انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا، اے زلفاں والیا، انہیں آوی جاؤ واللیل زلفاں والیا۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے غلام ہے، جو غلام ہے ذرا دونوں ہاتھ اٹھائے نہ دکھائے، ذرا اٹھائیے دونوں ہاتھ، جو غلام ہے دونوں ہاتھ اٹھا کے، نیچے نہیں دونوں ہاتھ اٹھا کے آخر تک دونوں ہاتھ اٹھا کے لہرا کے، غلام ہے غلام ہے، غلام ہے غلام ہے، نعرہ تحقیق، نعرہ حیدری،
نعرہ حیدری تاجدار ختم نبوت. کمرے چ رو رو کے پیا آخد دو عالم دے داتا مدینے دے والی دو عالم دے داتا مدینے دے والی تو آجا کدی اوڑ کے کمل کالی دو عالم دے داتا مدینے دے والی. میرے نبی دی سواری ٹر دی جا. لوگ اپنے بختاں بل ویکھ دے کہ پتہ نہیں اج کدے بخت سوالے اومن ماہی پر ہونا پڑ جائے. ابو ایوب انصاری کمرے دی نکر وچ بیٹھ کے روئی جا رہے تے انج رو کے کہندے نے ماڑیاں دا پرونا بنن والے کدے آ جائے نا خدا دے عرشاں دے پرونے ہاں تے میری کلی بھی وس جاوے. نوجوانوں کملی والے دی سواری ٹوری ٹوری ابو ایوب انصاری دے بوئے گئے. لوگاں دروازہ کھڑکا گیا خیال ابو ایوب باہر آ خدا دی عرشاں دا پرونا تیرا پرونا بن کے آیا. نوجوانوں ابو ایوب انصاری نے دروازہ کھولے اور میرے نبی دے آیا کے استقبال کیتا. چشم ماں روشن دل ماشاد خوش آمدید اکھیا دل تے نگاواں فرش راہ کر دیواں رب دا مہی میرا پرونا بن کے آیا. نوجوان میرے نبی اندر جا کے بیٹھ گئے. چودھری ویختے رہ گئے, زمانے والے ویختے رہ گئے, سارے مدینے والے ویختے رہ گئے. کملی والے ابو ایوب دے گھرے آ گئے. جڑے ویلے لوگ ملاقات کرنا دے رہے, جڑے ویلے رات پہ گئی, میرے آقا نے ابو ایوب نو بلایا, انہاں دی بیوی نو بلایا, فرمایا ابو ایوب او خط لے آؤ جڑا تو پا دے کے گیا. خط لیا جڑا تو باہمیری دے کے گیا سی. اصل چ آ جڑا مکان سی نا اے او مکان سی جڑا 1000 سال پہلے تو باہمیری وقت دے سب تو بڑے عالم نو دے کے خط لکھ کے دیا گیا سی. حضرت ابو ایوب انصاری اس عالم دی اولاد دی چسان خط آپ دے گھر سی. تائیوں میرے نبی فرماسی ہٹ جاؤ میری سواری نو پتہ میں کدا پرونا بننا ہے. جڑے ویلے خط پڑھیا نا تے تو باہمیری دا ایمان قبول ہو گیا. میرے نبی پھڑ کے سینے لا کے متھا چوم کے نا تے ابو ایوب انصاری نو فرمان لگی, ابو ایوب انصاری میں ایویں تیرے گھر نہیں آیا. ابو ایوب انصاری خط پڑھ کے کہنے لگے کملی والا مینوں تے ہن پتہ لگا ہے تو میرا پرونا نہیں بنیا, میں تیرا پرونا بن کے پیا وسدا. گھر تے تیرا سی, گھر تے تیرا سی, اسی تیرا پرونا بن کے پہ وس دے ساں, اسی تیرے گھر دی خدمت واسطے پہ وس دے ساں. گھر تے تیرا سی. اے او انتظار سی 1000 سال دا جڑا کملی والے آقا علیہ السلام دا حضرت ابو ایوب انصاری دی صورت چاہ کے مکیا. نوجوانوں پوری کائنات ایک ہی مدینہ ہے, ایک کوئی شہر ہے, ایک ہی ملک ہے جی دی بنیاد عشق رسول ہے. اے او شہر جڑا عشق رسول دی بنیاد تے بنیا سی. اللہ تعالیٰ دی بارگاہ چا حاضری دی دعا, اللہ ساڑی حاضری قبول فرمائے. بھائی منشا اور دیگر اسی جتنے حاضر اللہ سارے دے ویڑیاں تے بنیریاں تے ڈیریاں نو سدا شاہ تے آباد رکھے, آمین. اللہ سانو ہر سال مدینہ طیبہ دی عبادت تے مقبول حاضری دی توفیق عطا فرمائے, آمین. وآخر دعوایا ان الحمدللہ رب العالمین.